60۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ گھیو کوئی نہیں زیادہ ہویا اجے۔ اسیں جی۔ ہاں جی۔ پونے دے وچ لگے آں موہری کرن۔ آہ ایہدے واسطے۔ جلیبیاں کڈھن لئی۔ جلیبیاں کڈھن واسطے۔ وڈا ای چاہیدا۔ اوہ تاں سر چھوٹا ہتھ ساڈے کول تاں پیا۔ چھوٹا چاہیدا۔ نہیں، نہیں، چھوٹا نہیں آ، ٹھیک آ۔ دھو لینے آں، ہاں، دھو لو۔ چلو، چلو، ایہہ منگا لیندے۔ اوہدے نال ہتھ سڑوگا یار۔ اوہ گھر آ چھوٹی جیہی چمٹی پئی آ، اوہ تے لے کے آ۔ ہاں بھائی۔ پھڑیں؟ یا تے ایہدے پاسیاں تے نا اٹ اک اک رکھیے یار۔ اوہ قاری صاحب پھڑو، تہاڈے کول ای آ اٹ جی۔ نہیں، ٹھیک آ، ٹھیک آ۔ لو جی۔ لے، اسیں موہری کڈھ لئی ایہدے چ ہن۔ چلو بس ٹھیک ہو گیا۔ ہیں؟ آہو جی، کرو چیک۔ تے آہ گھیو جی دکھا دیو، تتا کر رہے آں اج ڈالٹا۔ اک پیالہ وی منگاؤ فیر وڈا، یا کولا منگاؤ۔ کیوں؟ اوہدے وچ رکھ کے پاؤنا نہیں۔ یار، کپ لے لے۔ اوئے، اک کولا ای لے آئیں، اک کولا گھروں۔ اس طرح وچھا کے نا۔ بس جی، اوہ اینی کو لگدیاں پئیاں۔ ہور لمب۔ ایدھر آ۔ آ گیا جی۔ کی ہویا؟ نیل کرائیاں نیلکاں، میرا تن من نیلو نیل۔ واہ، واہ۔ عالم لوہار دا وڈا منڈا آ گیا۔ آہو۔ آ لو جی چمٹا۔ اوئے اوہ، ناصر خان، حقہ تاں پھڑیں اوہ والا۔ آہی سراخ آ جی۔ بلکہ پہلاں منجا کر ایتھے یار لاگے، اک منجا ایتھے کریں۔ لاگے کر۔ ہن پوا نہیں ہیگا، پاؤنی کیہدے نال؟ کپ دھو لا۔ ہاں، کپ دھو کے وچ پا لا۔ بہتا نہ پائیں، اکو ای کپ جیہڑا مٹھی دے وچ آ جاوے۔ پورا تے دھونا۔ رضوان، اوہ پوا پھڑیں اندروں۔ آہ چاہ آلا پوا نہیں ہوندا اے، اوہدے نال پاواں گے۔ اوہ پھڑیں۔ آہ رکھ تا اتے۔ ایہدے چ ای ہونا نہیں پیا کوئی۔ ہاں، پوے نہ پا۔ پوا کوئی نہیں ہے نہیں۔ نہ، آ جاندی چھری آ۔ پوے تے کل ہے سی دو تن، چلے گئے۔ ہن پوا لین گیا، فیر ضرور خراب کرنا۔ چل پوے نہ پا لئیں۔ ایہنوں وچ رکھ دے۔ آہو چا پوے نہ پائیں، ٹھیک اے۔ پوا نہیں لین گیا رضوان، توں گیا؟ چل۔ تے ایہنوں ایداں کر کے پا کے اتے ایہہ، آہو، بند ہو جانی سی۔ ہاں، ہاں۔ ایہنوں وچالے رکھیں۔ ہتھ نال وی پے جانی سی۔ آہ سراخ آ جی تہاڈے والا۔ ہاں، بس وچالے ٹھیک ہو گیا۔ سراخ میرا دل مندا نہیں چلنا۔ چل جانا۔ چلوگا یار۔ نہ چلیا، بھورا ہور ودھا لاں گے۔ ودھا داں گے، کیہڑا کوئی دیر لگی۔ یار، پہلاں ای کہہ دیندا وی آہ نہیں ہونا کم۔ اوہ ودھا لاں گے سراخ۔ ساڈے ٹیوب ویل ہوندا سیگا تے اوہدے چ نا اوہ بڑا اوکھا جا کے پٹا چڑھانا۔ پٹا چڑھا کے جدوں پیٹر سٹارٹ کرن لگدے سی نا، وچوں اک بول پیندا سیگا، نہیں ہونا۔ ہاں۔ اوہ اوتھے ای ٹھس ہو جاندا۔ توں دند کڈھی جاندا، تینوں کیہا پکوڑے کڈھنے۔ پالک، پالک لیاندے آں۔ تے گل سن، ہور کی چاہیدا دسو؟ ہور پکوڑیاں دے وچ گوشت پیندا، پالک، آلو، دھنیا۔ پالک، آلو، دھنیا۔ میتھی۔ آ بیسن ہیگا، بیسن ہیگا ساڈے کول۔ ساڈے کول کلا بیسن ای آ۔ او یار، اک کپ اوہدے نال پا لا توں، اک کپ تاں پا لا۔ آ گیا پوا، آ گیا۔ آ گیا ویکھاں۔ ہاں، آ تڑک گیا گھیو؟ ہاں، ہاں، تڑک گیا جی۔ بسم اللہ الرحمن۔ آ کیمرہ مین کھلو جاندا یار توں۔ واہ، واہ، واہ۔ آہ جیہڑی تار آ نا، ہاں، ہاں، ہاں۔ ایہہ نہیں بندی ایہناں سودیاں توں بغیر۔ آٹا آٹا ای رہنا، گنھی جاؤ نی جنا مرضی۔ اچھا جی، اوہ جیہڑا توں مصالحہ لایا؟ ہاں، اوہدے توں بغیر آہ تار نہیں بندی۔ واہ۔ جو مرضی کر لو۔ لو جی، کرو اللہ نوں یاد۔ اوتھے چلو جی، لاگے اوتھے نیڑے ہو، نیڑے ہو۔ دور بیٹھا توں، لاگے بہہ توں۔ ہاں، نکلوگا، نکلوگا۔ اوتھے کڈھ جا کے، ایتھے کاہنوں کڈھی جاندا؟ اوہ چیک کر لا، کر لا، چیک کر لا۔ اوہ نکلوگا یار۔ پایا ای بھورا آ توں۔ میں صرف اجے سراخ چیک۔ اچھا، اوہ نکلوگا یار، آ لے۔ واہ، واہ، واہ۔ نہیں، نہیں، توں چھیتی چھیتی نا۔ لو جی، تہانوں دسیا سی نا جلیبیاں نوں ول کیویں آ ویکھو جی، کم لگا شروع ہون، جلیبی ایہہ آ لگی نکلن۔ چھیتی چھیتی گھما دے۔ گھما دے۔ ایتھے رکھ۔ او یار، آہ کی کری جانا؟ ہیلو۔ اوئے، آہ کی کرتا؟ لے۔ چیک کیتی اے۔ اکو تھاں تے انج کری جانا، وڈے وڈے ول مارنے۔ وچ مال تھوڑا بہت نکلدا نہیں سی پیا۔ ہن کڈھ دینے آں۔ ایہدے چ مال تھوڑا سی نا۔ اور لیا، اور لیا، ہور پائیے مال ایہدے چ۔ لاگے کرو نا یار، تے بہہ اک تھاں تے، توں اک تھاں تے بہہ۔ جتھے بہہ جا نیڑے۔ ہاں، آہ پیڑھی دئیں، پیڑھی میں۔ لے توں اک تھاں تے بہہ جا جتھے بہنا۔ ہاں۔ نالے آہندے توں واہوا ولاوے دے لینا۔ اوئے چمٹا تاں پھڑو، ایہنوں وی تھلنا۔ اوہ تھل لینے ایہنوں وی۔ اوہ چمٹا سی چھوٹا یار، اوہ تاں فڑاؤ، اگلی تے نال۔ ہیلو، اوہ موٹیاں نکل رہیاں۔ بھائی، ایہنوں توں ہی کر دے کسے شے۔ یا تاں موٹیاں اشکل ای نکل رہیاں یار، ایہدا کی فائدہ؟ اوہ نہیں نکلدیاں موٹیاں، جنیاں کہے گا اوداں دیاں کڈھ لاں گے۔ ایہہ تاں بہت بریک ہو جانیاں۔ اک دیشکی تاں کوئی شے تاں پھڑی آ، اوہدے اتے آہ رکھنا۔ آہ لینی اے اشکلی، آہ لینی؟ آہ وی کڈھو جی۔ اوہ کوئی رڑھ گئی۔ پتیلا لیائیں، اوہدے وچ جلیبیاں رکھنیاں۔ توں ایس پاسے آ نا فیر، ایتھے آ جا، ایس پیڑھی تے آ جا۔ توں اوتھے آ جا، اوس پیڑھی تے۔ توں رکھنیاں کاہدے چ، تینوں پتا؟ ایہدے وچ پانیاں، ایہدے چوں کڈھ کے اوہدے چ رکھنیاں۔ ایہنوں رکھو ایتھے اتے رکھ دے ایہدے۔ ہاں۔ ہاں جی۔ او یار نا، موٹیاں نکلیاں۔ نہیں نکلنیاں موٹیاں یار، بریک ہون گیاں۔ اچھا۔ ہاں، کی ہویا؟ اوہ دھوتا آ یار، دھوتا۔ دھوتا، مٹی کتھوں آ گئی؟ ہن دھوتا۔ چمک رہیا ہا۔ اوہ اینی کو تاں یار۔ اوہناں نوں کرو یار، تھلے کرو، کڈھیے ایہناں نوں ایہدے چوں۔ ہٹی توں تاں ایڈے نیں مٹ والیاں لہندیاں، اوتھوں ٹرالیاں لنگھدیاں، اوس تاں کھا لیندے آ۔ چھڈی۔ اوئے بہت مٹی اے ایہدے تے۔ کڈھیے جی؟ کھلو جا اک منٹ، کھلو جا، کھلو۔ یار توں کڈھ، اوہنوں کی کرنا؟ اوہ بھانڈا لین گیا نا۔ کاہدا؟ اوہ رکھنیاں کاہدے چ؟ رکھ لاں گے، رکھ لاں گے۔ پا، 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 کر توں کڈھ سہی ایہنوں۔ اے ایداں وڈے وال۔ بسم اللہ الرحمن۔ تھوڑا جیہا اتے رکھ ہتھ۔ تاں چک۔ تاں چک، تاں چک۔ چک، تاں اتے کر ہتھ۔ ہور اتے کر لے تاں۔ فیر وال مار۔ سیک نہیں لگدا۔ ہائے ہائے، آہ کی کردا توں؟ ہتھ، یار، ایہہ، اچھا، بسم اللہ الرحمن الرحیم۔ او توں تاں کوڈو طرح وی وچ ای وڑے گا۔ ہاں، دیکھ، آہ جلیبی ہے کہ نہیں؟ ہاں، تاڑی لا، تاڑی لا، تاڑی لا دے، کوئی بندہ رہوے نا۔ پورے ہور لا پال۔ ہاں۔ واہ بھئی واہ۔ او اورے لیا بھانڈا۔ کہندا موٹی آ، موٹی آ۔ بئی توں تاں اوہدے وچ ای وڑیا، جیہڑا تینوں رسیاں نال کڈھنا پؤ ایہدے چوں، چلھے چوں۔ لے پھڑ۔ کڈھ، کڈھ ہن۔ او ہن توں ایدھر چون بیٹھا یار۔ او یار۔ بھائی بادو رہیا، ایتھے بہہ آ کے۔ آ جا۔ ایہہ تاں جنیاں بریک کہویں اونیاں ہو جان گیاں۔ ہن توں بہیں گا کاہدے تے؟ میں بہہ جاؤں گا، کوئی نہیں۔ انجم، ایدھر گل بات کر۔ سٹو جی کڈھ کے۔ آہ خالد صاحب آ گئے۔ اوہ تاں یار ساڑ تیاں۔ کوئی گل نہیں، کوئی گل۔ او میں تینوں تاں ہی کہیا بئی اوہ دواں تینوں، جھار نہ جا۔ اوہ تاں لینا پینا یار۔ کہیا تاں ہے تینوں۔ ایویں چمٹے۔ اوہ ہن موٹیاں ہو جان گیاں ایس واسطے۔ نہیں، نہیں، موٹیاں ہو جان گیاں، چھڈ دے۔ آہ کڈھ لین، پھڑ لین دے یار۔ کھلو جا یار۔ آہ پھڑ۔ اوئے اوہنوں کی سددے آ؟ مد ہن ایدھروں توں کڈھی جانی اے، ٹھیک؟ ایدھروں میں کڈھی جاؤں۔ آہ جھارنا وی مینوں دے دیو جی۔ اک منٹ۔ ہاں۔ ایہہ سانوں سارا کری نکا موٹا نا کچرا مچرا پھڑ لین دے وچوں۔ اکو واری پاؤ جیہڑا پور پاؤنا۔ اکو واری پؤ گا، اکو واری۔ اجے یار بندیاں نوں اشکلی اگ مٹھی کر دے، توں جلیبیاں اگے وی ساڑ تیاں، توں تاں ہیٹھوں بھانبڑ لایا، پت پکا رہیا توں تاں جیویں۔ ہاں۔ جے چبھا تایا توں۔ تھوڑا جیہا نیڑے رکھ۔ ہاں۔ ایتھے۔ اللہ اللہ، توں تاں ناں لکھ رہیا توں تاں اپنا۔ جی اوئے۔ نمبردار لکھدا وی توں کھلا کر کے ایداں۔ نمبردار نہیں لکھنا۔ ہاں، نمبردار لکھدا پھر رہیا ایداں۔ تاں چک ہتھ، تاں اچا لے جا ہتھ، تاں چک لے۔ بس، بس، نہیں، ایتھے ٹھیک آ۔ اتے جرب دی کاٹھی جیہی لاندا۔ ڈھیر بریک ہو جاؤ گی۔ جوڑن واسطے۔ اوئے اجے تاں پکن تاں دیا کر اشکلی۔ اوہ کہندے ساڑ تیاں۔ نہیں، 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 نہیں۔ الٹا، الٹا کچھ نہیں ہوندا۔ آہ ہن موٹا اگلا پور دیکھیں توں آندا۔ نہیں، نہیں، ٹھیک آ۔ اوہ کچیاں ای سٹ دتیاں کڈھ کے اوہنوں دس یار۔ اوہ نہیں کچیاں ہے، ایویں معلوم ہوندیاں۔ اوہ نہیں یار۔ ایہنوں الٹاؤ جی۔ ایہنوں تاں اڈرلی دا الٹا۔ ہاں، ہاں، ہاں۔ یار لما ول کیوں نہیں لے جاندا؟ آہ لے توں لے جا۔ اوہ لے۔ اشکلی بہہ اورے اک منٹ، بہہ تاں سہی۔ بہہ، بہہ۔ ہاں۔ ہور تماشا ای آ یار، ایہہ کی؟ نہیں، تماشا کیوں؟ پروہنے نے کھانی اے، تماشا۔ دیاں گے پروہنیاں نوں جناب۔ مٹھے دی گل کری ہوئی اے، ویاہ تے مٹھا دے۔ بالکل دینا جی، مٹھا تاں دینا۔ اوئے آہ کی کردا توں؟ توں پوے نوں ایتھے چھنڈ تاں لے تے اک واری۔ گل سن لو میری، آہ نا ایہہ پتلا۔ اوہ پتلا نہیں یار، میں دسدا۔ توں اٹھ جا، فیر میں کردا۔ نہیں، نہیں، سوراخ تاں بہت وڈا۔ کڈھ، تاں چکیں۔ ایہہ نا، ایہہ کرا دے، بلے بلے کرا دے۔ بہتا اچا نہیں چکنا، بہتیاں بریک ہو جانیاں یار۔ ایتھے رکھ۔ اورے چھڈ دے، رہن دے۔ کانٹے ماٹے جیہے۔ جیندا رہ۔ کانٹے ای لگنے آ ہور اوتھے۔ لے او بھائی۔ رہن دے۔ او واہ بھئی واہ۔ رہن دے۔ اور دے دے۔ واہ، واہ۔ کیا بات۔ ایہہ کی کری جانا؟ ایہہ میل بنائی آ۔ او یار، کاہنوں خراب کری جانا؟ تھلیوں نہ خراب کرو یار۔ اٹھ جا، اٹھ جا۔ میں نا کڈھ، ایہہ کڈھو تاں سہی کھوا کے۔ اگلیاں نوں ہلاؤ، اگلیاں نوں۔ بنیا کی آ؟ اوئے، ایہنوں کوئی ہلاؤ تاں سہی۔ اوئے، ایہہ کی کرتا؟ وڈی نوں سدو، سُم پاوے۔ ہیں؟ یار بوٹے ہوراں، مینوں دے۔ کڈھ لا چمچے۔ آ دئیں جھرنے تے دئیں۔ آ جھرنی نال ای۔ یار، اوتھے بہہ نا مادھو، اوتھے بہہ۔ میں نیڑے آ، ایہناں نوں کڈھ کڈھ کے باہر رکھ یار۔ اوتھے بہہ، اوتھے بہہ آ کے۔ آہ تے پھڑ ہن۔ ایہدے نال کڈھ لے یار، سڑ گئیاں۔ سڑ گئیاں، سڑ گئیاں۔ اوتھے بہہ، میں پیڑھی تے بہہ۔ آ لا، لا، کڈھ لا، سڑ گئیاں۔ کڈھ لا، کڈھ لا، کڈھ لا۔ چل۔ گل سن لے۔ ڈیزائن the رولا رہ گیا، باقی تاں ٹھیک آ۔ ہیں؟ ڈیزائن the رولا۔ ہاں، صرف ڈیزائن the رولا رہ گیا، باقی سارا ٹھیک۔ ہتھ چنگا، اوہدے کول کڈھاؤ۔ ٹھیک آ، بہہ فیر توں، نال نال کڈھی جانیاں، سڑن نئیں دینیاں۔ ایہنوں چک دے توں، ایہنوں چھڈ دے، ایہناں نئیں کم، چمچے دا کم آ۔ ایہدا کم آ۔ بریک آ نا، ایہدے نئیں چکینیاں۔ پا بنھ کے پا۔ کھول، کھول ول، کھول ول، کھول، گنڈھاں ماری جانا۔ انج پچھے نوں اتے جایا کر۔ کھول ول۔ گھما ہتھ، کی گٹ ہلدا نئیں؟ ایہہ ڈھیریاں لان لگ گیا ایہہ وی۔ لے۔ ہاں، میدہ پتلا۔ اوہ میدہ نئیں پتلا بھائی، نکلدا نئیں اتوں۔ اوہ زیادہ نکل رہیا یار۔ نئیں، میدہ تاں مسے گھٹ کے کڈھ رہے آں۔ ہاں۔ اوہ ہور سخت۔ آ ہن بوٹے دا ہتھ ٹکیا، بوٹے دا ہتھ ٹک گیا بئی، ہتھ ٹک گیا بوٹے۔ اجے پئیاں رہن دے، اوہنوں پکن دو یار ایہنوں۔ او یار، ایہنی اوئے، ایداں دیاں لال ہو گئیاں بھائی۔ ہاں، ایداں میرے حساب چ ایہہ۔ ہاں، ویکھو جیویں جیویں کڈھو گے نا ہتھ صحیح۔ ٹک گیا ہتھ عثمان، ہتھ ٹک گیا بوٹے۔ لقمان، آہ ہتھ ٹکے دے وکھائیں۔ اوہ اجے تاں نکلیاں نئیں ہتھ ٹکے والیاں۔ آکھیا ایہو آشا توں ودھیا بوٹیاں چنگیاں۔ ہاں، جلیبیاں، ایہہ جلیبیاں والا ذائقہ آ رہیا۔ ایہہ جلیبیاں ای آ۔ اوہی ہے، جلیبیاں ای کڈھیاں۔ ایہدی دس دیواں، ایہہ جلیبیاں آ۔ سدو پروہنے اپنے، آ جا، آ جا۔ اپنے پروہنے سدو۔ آ اُرلیاں نوں مُدھیاں کر دو۔ ہن اگ ماریے تھلے۔ ہاں۔ جھوکے والا سدو۔ آ گیا۔ بوٹے۔ ہاں۔ تیرا ہتھ ٹک گیا۔ ٹک جانا ہولی ہولی، اجے یار اک دو پوراں چ ٹکوگا، آپاں کیہڑا کدی بنائیاں۔ ٹکیا ہتھ دیکھ لو۔ ہاں، اک دو ہتھ۔ یار ہولی ہولی ٹکوگا، دو تن پور کڈھے۔ گھٹ مٹھا چنگا۔ قاری صاحب، لو آ کے۔ ہن تاء مر گیا۔ نئیں مردا تاء۔ تاء بہت آ۔ آ پرے آ سنگت جی، نال ہتھ وی ہلا دیو۔ اگ جل رہی آ۔ تاں میں کہیا نال نال پانی چا۔ لکڑاں ہور تے چاہیدیاں؟ نئیں، نئیں، بس لے لاں گے جے لوڑ پئی۔ آ کڈھ بھئی، ہن سڑ گئیاں۔ اجے تاں چٹیاں پئیاں۔ نئیں چٹیاں، میں کہیا ایویں معلوم ہو رہیاں تینوں۔ مُدھیاں کر ایہناں نوں۔ مُدھیاں کیتیاں ہوئیاں۔ بس اوہ ہتھ تے فرق آ۔ ہیں؟ ذائقہ ٹھیک آ۔ نئیں، نئیں، ذائقہ بنا تا یار۔ بہتیاں گھٹ کے ہن توڑ نا۔ تھوڑیاں تھوڑیاں چک کے پائی جا، پائی۔ بھائی جی، اونج ای چور ہو گیا پیا۔ آہو، نئیں، نئیں، توں تھوڑ تھوڑیاں پا نا۔ ہاں۔ ہیں؟ موٹی کرنی پینی، سوراخ چھوٹا۔ آہ سوراخ ٹھیک آ، اوہنوں دبیں گا ہولی ہولی۔ گھٹیا بہت آ، ہتھ دکھن لگ گیا۔ ہتھ دی سپیڈ گھٹا دیوے۔ آپاں مال وی تھوڑا پا رہے، اوہ واہوا بھردے آ۔ گل سن، اوہ مال زیادہ پاندے آ۔ میں دسدا، گل سن بوٹے۔ توں نا ہتھ دا، ہولی ہتھ گھمائیں گا نا تے موٹیاں بنن گیاں، تیز گھمائیں گا بریک بنن گیاں۔ نئیں، نئیں، ایہہ اُتے تھلے دا فرق آ۔ اوہدا پریشر پیندا۔ مال بہتا ہوئے پتیلے نوں کر لا موہری، اُتے گھما دے ایداں۔ ہاں، ایہہ تاں ہے۔ آہ بندہ آ گیا کاریگر۔ چورا جیہا جیہڑا نا۔ یار گل آہ کھا کے دیکھ۔ شکل تاں دیکھ یار ایہناں دی، کھا کے دیکھ۔ تے بھاویں اسیں آپ ای کھا لئیے، پروہنیاں نوں لبھن ای نہ۔ تسیں یقین کر، روز ایہو جیہی آئٹم کوئی کڈھنی ہوندی نا۔ بوٹیا، توں ایہناں دی کسے دی نئیں سن۔ میں سندا ای نئیں ایہناں دی، ایہناں میرے ستائی کھڑے۔ رضوان، چیک تاں کر۔ میں کردا اک منٹ۔ ہاں، نئیں، وڈا کرنا پینا، اوہ نکلدی تھوڑی اے۔ ہاں، بالکل ای نئیں نکلدی ایہدے چوں۔ چل بھئی، سٹ پرلی چ۔ پاؤ جی۔ ہاں، فارغ تاں ہووے۔ اوئے ڈب جان گیاں، توں اودھر کر دھیان۔ ایہہ چمچے نوں سرا چاس کیوں لائی؟ لوڑ ای نئیں ہیگی ایہدی تے صرف۔ تے کاہدے نال کڈھیں گا؟ چمٹے نال چ کڈھی دی اگر۔ تے بیٹھا رہ، چلاں کتھے آ؟ ایدھروں لتاں سڑن ڈئیاں۔ ہاں، ہتھ ہولے، ہولے، ہولے۔ بس۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ پچھاں نوں جائیں، پچھاں نوں جائیں، تار پچھاں نوں لے جا۔ پچھاں نوں کیویں؟ ایہدے وچ؟ ہتھ کھلا وی گھما ہتھ۔ آلو 2-3 کلو پاؤن بس، 2 کلو۔ 2، ہاں۔ 2 کلو؟ 2 کلو لیا، 2 کلو۔ مرچاں؟ آ دس۔ بس کر بھائی، سڑ گئیاں۔ سڑ گئیاں، سڑ گئیاں۔ کڈھی جا فیر۔ کڈھ، کڈھ، پرلیاں کڈھ۔ اگ تیز آ۔ 1 منٹ کھلو جی، ہن پائیں نہ۔ نہیں، نہیں، پاؤندے نہیں۔ اک صرف نا جیہڑی کلی کلی نہیں بناؤندے ہے۔ ہاں، ہاں۔ بنا۔ اوہی بناؤندے آ۔ اوہ کلی کلی بناؤ جی۔ کلی کلی بناؤندے آ۔ سوکھی بن جو۔ آہو۔ اوہ صحیح بن جانی۔ ہاں۔ اوہ اگ تیز سی، اگ تیز سی تھوڑی جیہی، کوئی نہیں، خیر آ۔ میں تاں صرف سدھیاں ای کردا، سدھیاں ہون ہون چ رڑھ جاندیاں۔ آ نا، اوہدے اگلیاں دے وچوں کڈھ دے۔ اوہدے نال کڈھ لا۔ کڈھ لینا بھائی، آہندا چاس وچ پئیاں رہن نہیں۔ باہر کڈھی جا نا چاس چوں۔ نہیں یار، اگلیاں نوں اینی لگی اے ہن ایہہ۔ اوہ تاں مٹھا ای مٹھا لگ گیا۔ توں عاشق علی دی گل من لئی۔ ہاں۔ بس سواد آ گیا۔ یار فیر توں کاہنوں مشورے دئی جانا پٹھے بہہ کے اوتھے؟ اگلیاں نوں مٹھا تھوڑا۔ کہندا چاس چوں کڈھو ای نہ اوہناں نوں۔ دس، اوہ پا کے بیٹھا سویر دا وچ ای۔ آہ چاس ویکھ۔ شاگرد وی ایداں دی تیار کردا اے آپدے رنگوں۔ آ بابا مہدی، آہ جلیبی دکھاؤ را۔ آہ کڈھ یار پہلاں، ایہدے چ پائیے۔ ہیلو، ایہنوں کڈھ پہلاں۔ ایہناں نوں تاں پہلاں یار پھڑ لا۔ اسیں جلیبیاں، تہانوں جیہڑی گل کری سی جی مٹھا اسیں دیواں گے، اسیں اوہ پوری کرتی۔ اسیں ہن تہانوں نال لگدی پکوڑے وی کھوانے آں، پکوڑے وی اسیں دیواں گے۔ لونی سلونی جو وی اے ویاہ تے اسیں دیواں گے ثابت۔ دکھائیاں؟ دکھا دے۔ بابا مہندی آیا۔ آ کھا کے دسیں بابا کیویں دیاں۔ آ جا، ایتھے آ جا۔ ایتھے آ جا، میرے ساتھ بہہ جا۔ اسیں جی بابے مہندی نوں پچھدے آں وی ساڈیاں جلیبیاں کیہو جیہیاں بنیاں؟ بہت اچھیاں جی بنیاں، بہت ہی۔ مہربانی۔ میں تاں پہلی وار دیکھیا ایداں دیاں۔ ہاں، ڈھیری لگی ہے۔ ہاں، بھور چور۔ ایہو جیہیاں گنڈھاں وجیاں، اوہ الجھیاں پئیاں ساریاں، اک چکو ساریاں آندیاں۔ ہیں؟ سنا۔ اوئے آ گئی۔ اوئے آ گئی۔ سوراخ چوں نہیں نکلن دی۔ اوراں دے یار، کیوں نہیں نکلدی اوراں دے؟ آ لے کڈھو فیر۔ گھٹنا واہوا پیندا، تھلے رکھ کے تھوڑا جیہا۔ اکو ای بنا، اکو ای بنا، اکو ای بنا۔ ایہدے تے پائی جا، پائی جا، پائی جا، پائی جا، ایسے تے پائی جا۔ بڑا سوکھا کم اے۔ بس ٹھیک، ایہدے ہور وڈی کر دے، کر دے، کر دے، جنی پیندی پا دے۔ پا دے، پا دے، ہور پا دے۔ ایہہ رک جا۔ یار سرویا، جلدی کر، ہٹ جا۔ کھلو جا۔ او بھائی پکوڑے بنا لینا گے ایہدے چ، بھیج دے۔ اوہ چ مٹھا پا۔ آ جلیبیاں کڈھنیاں آندیاں؟ اراں آ یار فیر 1 منٹ۔ اے لے۔ عاشق علی، توں ایدھر کیوں آ گیا؟ توں ایدھر ای رہنا سی، تیرا ہتھ ٹکیا سی۔ اوہ تاں مادو لگیا سی کڈھن، کہندا توں ایدھر آ، میں کہیا توں ایدھر آ۔ سیانے کہندے وی گھروں نکڑے نوں سو راہ، وی اک واری گھروں نکلنا پیندا۔ جدوں بندہ نکل جاوے نا نیت کر کے، تاں فیر منزل لبھ ای جاندی اے۔ آ پھڑیں، تسیں پھڑیو۔ ساڈے قاری صاحب بیٹھے، چاچا مہندی بیٹھا۔ آ دیکھو جی، جدوں اسیں جلیبیاں اگے کڈھیاں، ساتھوں سوت نکلیاں نہیں۔ آہ منڈا نمبرداراں دا جلیبیاں کڈھدا رہیا۔ ہاں جی، اج ایہنوں لیاندا جی۔ ہاں جی۔ تے ایہنے فیر ہتھ سدھا کیتا، اگاں وچ نقص کی نکلیا وی اوہ جیہڑی سی نا، اوہ کیتا سی، مہری کیتی، اوہ بریک سیگی، سوراخ کیتا، اوہ ہن وڈا کیتا۔ لے، ہن جلیبی ایسی نکل رہی آ۔ میں کہیا اگے تسیں جان کے نہیں کڈھ رہے سی۔ آہ دیکھ نا جیویں۔ نہیں، نہیں، اوہ سانوں گویڑ نہیں ہویا اوہدا۔ واہ۔ اوئے ہوئے ہوئے۔ لے، ہن اندازہ ہویا، دیکھ کیسی جلیبی نکل رہی اے ہن۔ اوہ ہیٹھ دکھائیں گائیاں دا۔ بس چکی آ ایہناں نوں، پھڑا لو۔ نہیں، نہیں، نہیں۔ گائیاں والے جا رہے۔ اوہ اگلیاں نا نرم لاہ لے۔ ایداں بانہہ تانہہ چک کے دکھا دیا کر۔ اوہ فیر نا مٹھا زیادہ لیندیاں۔ لو جی، ہن ساڈیاں جلیبیاں، اسیں کامیاب ہو گئے آں، نکلیاں۔ پروہنے کھا رہے، دنیا کھا رہی اے، جیہڑا آ رہیا رج کے جا رہیا۔ اوہ جلیبیاں نکلیاں سی صحیح، جے کھانیاں کسے نے کھا لو۔ بابے نوں۔ ہو گئے کامیاب، ہو گیا، نکلی پئی آ، ویکھ لے۔ ہاں۔ نہیں، کمال کر۔ جلدی کڈھ لیندے تسیں۔ ہاں، کمال کرتی جلیبی۔ جلدی ٹھہر جاؤ، ماڑا ماڑا۔ رانا خالد مقبول صاحب، اسیں تہاڈے بڑے شکر گزار آں۔ تسیں اپنی دکانداری چھڈ کے ساڈے کول آئے۔ آہو۔ چیز اندر تیکر ڈپ ہونی چاہیدی۔ آہ دیکھیں، نمکین پئیاں ہوئیاں۔ ایہہ نا جی، اج رانا صاحب ہے نہیں سی، اج مینوں اگے ای پتا سی وی کم سدھا ہو جانا، وی کم ساڈا سوت آ جانا۔ کالا رہن، ہتھ نوں ٹکا توں۔ تھوڑا جیہا نالے شیرے چ وی 2 منٹ رہن دیو۔ نہیں، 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 توں پراں رہن۔ ہاں جی، دیکھ یار، دکھا ایدھر کیسی جلیبی نکل رہی۔ رانا صاحب جی، ایہہ نہ کدی گیند پھڑی، نہ بلا پھڑیا، تے اوہ ہن کہے کہ جی ہاکی کرکٹ دا میچ لگیا، میں اوہ دیکھنا۔ ہاں، اوہ اودھر چلا گیا۔ چلو، اسیں کڈھ ای لئیاں جلیبیاں، سانوں کیہڑا آندیاں نئیں سی۔ آہ دیکھ، اسیں کڈھیاں۔ رانا صاحب، آہ دیکھ لو، تسیں وی دیکھ لو وی آہ کڈھ لئیاں سی۔ تے کڈھیاں وی ایسیاں سوہنیاں، دکاناں توں نئیں لبھدیاں۔ کتھے مرضی چل جا، ہٹی تے نئیں لبھنیاں۔ پورا جیہا مٹھا۔ چمچہ چھوٹا۔ وڈا سی یار اوہ جیہڑا۔ کڈھ دینا۔ اوہ سامان وجاندا سی جیہڑا، توں اوہ کدھر سٹیا جنڈا دھو کے؟ اوہ پیا پچھے بالٹی تے۔ چلو جی، اسیں کامیاب ہو گئے آں۔ اسیں ہن ایتھے اک واری بند کردے آں، تہانوں پکوڑے وکھاندے آں۔ ہاں، بند کر لے۔ نہیں، نہیں، ایہہ نہیں بھائی۔ اوہ منڈا پکوڑیاں دا کڈھ رہیا جی۔ ایہہ رانا ذیشان صاحب جی پکوڑیاں دے ماسٹر آ جی، ایہہ دبئی چ پکوڑے کڈھدے۔ ایہہ اک گل تاں ثابت ہو گئی اے نا، ایہہ بھکھے نہیں مردے۔ ہاں، ایہہ منڈے روزگار تے لگ جان گے جتھے وی۔ ایہہ روزگار تے لا تے آ سارے، ایہہ بھکھے نہیں مردے۔ رانا خالد جی کتے وی جلیبیاں کڈھ سکدا۔ ہر میلے منڈی تے۔ ہر میلے منڈی تے۔ لو جی۔ لے وی دیسی آلو، تازے آلو۔ ہنے کھیتاں چوں پٹ کے لیاندے، ہر شے تازی۔ چلو جی، اک واری کرو بند تے فیر اسیں کردے آں گل۔ لو جی، اوئے تیرا بھلا۔ آہ میرا پت دیکھ کے۔ ہاں، بچ گیا، لگی تاں ہے میرے۔ لو جی، ایتھے ویاہ دیاں تیاریاں ہو رہیاں جی۔ راجہ صاحب آئے ہوئے آ تے شیپاں چل رہیاں۔ شیپاں چل رہیاں، ماشاءاللہ جی۔ تہاڈی دعاواں، اللہ دا فضل جی۔ ہاں جی۔ آمین۔ ایہہ جی ساڈے استاد محترم جی، ماسٹر اکرم، ایہہ وی سرویا جٹ اے جی۔ ایہہ میرا پتریر آ جی اسیں۔ ہاں، اکو کنبہ۔ ماشاءاللہ، ساڈا قبیلہ، خاندان، بابے دادے اک ای آ۔ اک ای آ جی۔ ایہہ وی انڈیا توں آئے سی، ایہہ وی امبالے دے آ۔ امبالے دے، چک بکنور جی۔ ایہناں دا وی بکنور پنڈ۔ ہاں جی، بکنور۔ ساڈا کنبہ اے۔ ہاں جی، ہاں جی۔ کراؤ شیپ فیر۔ اچھا جی۔ اللہ، اک واری بند۔ ایہہ دیگ پکوگی۔ لو جی، تہانوں دسیا نا وی ہن جداں جداں پروہنے آئے آ، کلیاں جلیبیاں تے سرنا نئیں، اوہناں نوں روٹی وی کھلانی آ۔ تے آہ دیگ لگی آ پکن، کڑچھے کڑچھے آ گئے۔ تے ایہہ تہانوں ایہہ وی دکھاواں گے وی دیگ کداں پکدی۔ ایہہ چول، کیہڑے چول پکنے؟ مٹھے چول زردے تے پکن گے۔ اک دیگ تے نال بلائلر چکن بناواں گے۔ نئیں تے آہ مٹھے چولاں چ گنڈھے پانے؟ نئیں بھائی، ایہہ گوشت جیہڑا سالن بنانا۔ اچھا، اچھا، اچھا۔ مرغا وی پکنا اک دیگ۔ اسیں اجے ایتھے ای آں، اسیں جاندے نئیں۔ تے مٹھے چول زردے تے پکن گے۔ ویاہ چل رہیا، جداں تہانوں دسیا وی دیگ پکن لگی آ، اجے سدھا پدھرا کر رہے آں۔ پر میں تہانوں اک گل ایتھے دساں وی خوشی ہووے، غمی ہووے، گھر چ ویاہ چلدا ہووے تے چاہے پت دا ویاہ، چاہے دھی دا ویاہ، برات چاہے ڈھکی کھڑی ہووے تے چاہے جانا ہووے، آہ ڈنگراں دا کم نئیں مکدا۔ ہن آہ پٹھے کتر کے بائی ناصر پان لگیا وی اوہناں نے پٹھے کھانے، غمی وی ہووے، ڈنگراں نے پٹھے کھانے۔ ایہہ بہت سخت ڈیوٹی اے، نہ ایہہ مینہ نھیری دے وچ چھٹی، نہ خوشی غمی چھٹی، ایہدی چھٹی ہے نئیں۔ ایدھر جی دیگ دھون لگے، دیگاں دو پکن گیاں۔ واہ بھئی۔ ہاں۔ ایتھے گاواں چراندے پھر رہے لوک جی۔ میلے دا ایتھے آ۔ اجڑ جا رہیا ایتھے، ساہیوال نسل دی گاواں جا رہیاں، نال بکریاں اپنیاں چگا رہیاں۔ شاماں ہو گئیاں نا، شاماں نوں گھراں نوں مڑ کے آ رہے۔ ہاں جی، سارے سویرے تڑکے نکل جاندے تے شاماں نوں مڑ کے آ جاندے۔ لے ہن ایہہ مڑ کے آ گئے، ہن اپنیاں دھاراں دھوراں چون گے۔ بڑی سوہنی سوہنیاں گاواں وچ۔ لے بانگ ہون لگ گئی ایتھے، ہن اسیں اک واری بٹن دبدے آں تے فیر نماز نموز پڑھ کے کراں گے۔ ہاں جی، اگ بال لئی جی اسیں دیگ دی، تے دیگ دھراں گے اتے تے رشکے دے اتے پتیلے وی آ گئے۔ پتیلے دکھا۔ او بائی رشکے والا، ایدھر ہتھ لا دے۔ کی حال چال آ؟ ہاں جی، چلو۔ تے دیگاں چڑھن گیاں تے پتہ لگنا وی ویاہ چل رہیا۔ چڑھاؤ دیگ۔ ایہنوں کی کہندے جیہڑا چکنے والا نوں؟ ایہنوں چکواں۔ ایہنوں سددے آ کنڈی۔ کنڈی، کنڈی۔ کنڈی کہہ دیندے ایہنوں، کنڈی۔ ہاں۔ ایہہ دربار دی اے؟ کیہڑے، اپنے دی؟ آہو، ایہہ ساڈے بابا مراد دے ناں لکھیا اتے، دیگاں وی ساڈیاں آپدیاں۔ ایہہ پانی دھریا، تتا کرنا؟ چول تتے کرنے؟ نئیں، دیگاں دھو، اوہ فیر نا صحیح طرح صاف ہو جاندے۔ ہاں، دیگاں دھوواں گے جی۔ آہ جی منڈا ساڈا راجہ، ناں کی تیرا پت؟ علی حسن۔ علی حسن صاحب جی، علی حسن صاحب ساڈے راجہ صاحب آ، بہت کاریگر منڈا، بڑا پکوان، بڑی ہتھ دی صفائی اے۔ ہاں جی، آ جی نیاز صاحب، اودھر کیمرے ول دیکھیں۔ چل کر لے کم۔ آیو جی۔ بسم اللہ کردے۔ بابر؟ ہاں جی، بابر۔ ہاں جی، ایہہ بابر صاحب جی ساڈے بھرا جی، ایہہ ساڈا رشکے دے اتے سامان لے کے آئے، اسیں ایہناں دے بڑے شکر گزار۔ تابعدار جناب۔ جیوندا وسدا رہے، جیوندا وسدا رہے۔ ہاں جی، پکوڑے بن رہے جی، منڈے لگے آ۔ اسیں لونا سلونا سارا کراں گے وچ۔ پکوڑے بن رہے، جلیبیاں اگے کھا لئیاں، بندے کڈھ وی رہے آ، نال نال کھا وی رہے آ۔ نال اسیں لونا سلونا کراں گے۔ عاشق علی اج نہاتا ہویا دیکھ رہے او تسیں، اوہدے پت دا ویاہ، کپڑے صاف ایدھر۔ ہاں۔ نہایا دھویا، چٹے کپڑے پائے نیں۔ آ جاؤ جی، آ جاؤ، بیٹھو ایتھے لاگے۔ لؤ جی۔ ہاں، ایتھے آ جا، ایتھے آ جا، بیٹھو۔ ایتھے منجی کر لؤ۔ لے ایتھے لاگے بہہ کے پکوڑے بناؤ تے نالے گلاں گُلاں کردے آں۔ لؤ جی، پکوڑیاں دے دکھاؤ جی، آلو کٹے، بڑے بریک آلو کٹے آ، بڑے وادھو پکوڑے۔ ہاں جی۔ اسیں ٹائم نال بہہ گئے آں دیگ دے سرہانے وی ایہہ کتے رگا بگا نہ کر جائے۔ ہاں، وی یا پکے، سانوں پتہ لگ جے وی پک گئی۔ ایہہ سیالا ہووے، گرمیاں ہون، رونق دیگاں دے سرہانے ای لگدی۔ لے منٹ کو توں بند کر لا، اذاناں ہو رہیاں۔ ہاں جی، چلو جی، اسیں تہانوں ہن دکھانے آں تر پھر کے میلہ وی کی کی بن بنا رہیا۔ آہ منڈے ایدھر پکوڑیاں دے لاگے لگ گئے۔ ہاں جی نیاز صاحب، ایدھر سانوں وی دیو ٹائم منٹ کو۔ ایہہ جی راجہ صاحب نوں پچھدے آں وی کی کیتا تے کی کر رہے آ۔ ہاں جی۔ ایہہ جی ہن زردے دا پانی رکھیا جی۔ اچھا، زردے دا پانی رکھیا؟ ہاں جی۔ اچھا، فیر کی کرنا؟ اتوں چول پانے ایہدے وچ۔ اچھا، اتوں چول پاؤ گے۔ ہاں، فیر تہانوں دکھاواں گے۔ اچھا، ہن منڈا دکھائیے وچ جیہدا ویاہ۔ اچھا جی، آ جاؤ، تہانوں دکھانے۔ ایتھے کھلو جانے آں، ایتھے کی اے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام جی۔ مبارک ہووے جی۔ ایہہ جی علی رضا صاحب جی، ایہہ میرا ملویر آ، ایہدا ویاہ آ۔ اسیں ایہنوں کیمرے چ دکھایا، سانوں لاگ دیو۔ دیواں گے ہن اکٹھا ای۔ اکٹھا ای دیواں گے۔ پورے ویاہ دا۔ ہاں جی۔ تے ایہہ وی رجھیا وچارا سویر دا کھپ رہیا وی۔ تے اوہنوں دکھانے آں اسیں ہن اودھر کی ہو رہیا، جلیبیاں جلوبیاں۔ ہاں، نیانے آپدیاں موجاں کر رہے، نیانیاں نوں کی لگے وی کنا خرچہ ہو رہیا۔ دیکھو جی، اسیں اینی دیر بعد مڑے آں تے جلیبیاں والے ہجے جلیبیاں بنا رہے آ تے ایہناں نال گل بات کردے آں۔ لے بئی بوٹے۔ ہاں جی، جلیبیاں والی جناب دھس کڈھ دتی۔ اچھا جی۔ آہ ویکھ، نال دی نال تھالاں دے تھال کڈھ کڈھ ڈھیر لائے آ، لوک کھا گئے نال نال ای۔ اچھا۔ آہ بچی آ پئی آ جیہڑی۔ بلے، ایہہ اودوں دیاں تسیں کڈھ رہے آ، اسیں تاں کڈھ رہے دکھا آئے آں۔ لے تے اسیں تاں تینوں دسی تاں جا رہے آں وی اسیں تاں اودوں دے لگے آں ایتھے، تھالاں دے تھال کڈھ تے، تے ملک کھا گیا نال نال ای۔ کیونکہ اک ہتھ نال نہیں نکل رہی ہے۔ چودھری نے کہیا جے میری شوگر ودھ گئی تے اوہدا ذمہ دار وی چودھری۔ انجم آ۔ ہاں، نہیں، ہن تاں بئی سن۔ دکھا یار۔ اوہ ایداں ای ونڈ تی ایہناں نے ایتھے۔ او یار، اسیں تاں کہیا کھاؤ، موجاں کرو، اسیں روکنا ای نہیں کسے نوں۔ اسیں کڈھ ای ایسے واسطے رہے آں، ویاہ تے مہمان رجانے آ، تے ہن مہمان آوے، اوہنوں کہیے نہ کھا۔ نہ، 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 منہ چھوٹ آ۔ ہاں، منہ چھوٹ آ جی، منہ چھوٹ آ، جداں مرضی ویاہ دے اتے مٹھا، منہ چھوٹ آ۔ دکھا یار چک کے، آہ دکھا۔ آہ دکھا یار چک کے، گل کر۔ واہ بئی واہ۔ کیوں؟ پاس آ۔ پاس آ؟ پاس آ جی۔ ہاں۔ واہ بئی واہ۔ آہو۔ ایہہ جی منہ چھوٹ چلا تی جلیبی۔ منہ چھوٹ جلیبی آ، اوہناں نوں کہیا رج رج کھاؤ جنی مرضی۔ ہاں، منہ چھوٹ کہندے ہوندے آ وی دسنا پیندا وی منہ چھوٹ ہے کہ نہیں ہے۔ منہ چھوٹ ایہہ ہوندا وی جنی کو کھا لوے۔ جنی مرضی کھاوے جی۔ ہاں، جلیبی منہ چھوٹ آ، ہن اسیں جھٹ نوں پکوڑے منہ چھوٹ کر دینے۔ ہاں جی۔ ایہہ اج سارا کجھ ای چلن دے کم، مہمان آ نا، پروہنے آئے آ، فیر کم جلدی دا، لکڑاں سکیاں چاہیدیاں۔ نہ پت، نہ۔ بالن ہے نہیں سی، فیر ونڈو ای پٹ کے پھوکی آ۔ آہو۔ ایہہ مک گیا مسالہ جی، دکھاؤ۔ ہاں، میں کہہ رہیا نیڑے لا کے ختم کر۔ اچھا، آہ وچوں پونجھ لئیں، آہ وی پونجھ لئیں، اوہ وی پونجھ لئیں، ہیٹھوں کولا وی، آہ وی پؤا پونجھ لئیں۔ پؤا پونجھ لئیں۔ آؤن دے۔ نہیں، اجے پکوڑے کڈھنے آ اجے۔ میں پچھلے دی گل کردا، ایہدی نہیں۔ آہ جیہڑا دیگاں دا سالن آ، ایہہ نہیں پورا آنا۔ ویڈیو تاں تیری بن گئی۔ دب لا بٹن۔ سامان بن جوگا نا، ایہہ سٹ کے فیر اتے ایہہ چھڑکنا ہوندا تے نال تھوڑا جیہا پانی پانا ہوندا۔ اوہدے حساب نال۔ کھلو جی، اجے اوہ سامان گھٹی جاوے۔ توں تاں کر۔ آ نیاز، مینوں دسیں کی کیتا ہن، کچھ کیتا تاں نہیں ہور؟ پکوڑے، اوہ تیل تتا ہے؟ تیل۔ نا، تسیں کی کوئی کرنا اینا کچھ؟ پکوڑے کڈھاں گے۔ تینوں لبھنے وی نہیں۔ ایہہ بھلا 20 کلو کڈھ لو۔ 20 کلو بھاویں من کڈھ لو۔ نہیں، اوہ تیل تتا، تیل۔ ہاں، ہاں۔ تیل تتا ہو گیا جی، چالو۔ تے اسیں لے، پروہنے وی آ گئے جی ساڈے چوڑکانے توں۔ سچا سودا، چوڑکانے فاروق آباد۔ تے اوہناں نال وی تہانوں ملانے آں۔ چوڑکانے توں آئے نا؟ ہاں، چوڑکانے والے۔ ایہدے چ ہن میدا اوہدی سٹو یا تاں فیر ایہنوں اوہدی، نا، اوہ تاں چیڑا ہویا کم سارا ہی۔ اوہ نہیں، اوہ اٹھدا نہیں ہن، پاندا نہیں وچ۔ اوہ چیڑا ہویا کم سارا۔ لو جی، چاچا بوٹا آ گیا تے ہن بناواں گے اسیں مصالحہ پکوڑیاں دا۔ تے اوہ ڈبے دے وچوں لون مرچاں تے لیائیں کڈھ کے، آ توں جائیں۔ اوہ ڈبے دے وچ اک شاپر آ، اوہ چ لون مرچاں۔ جگہ ویہلی آ گئی، لا دیو۔ اگاں وی ویہلی آ جگہ۔ پا میدا پا توں ایدھر۔ آ دوآ بیسن آ، بیسن۔ ہاں چاچا، پہلاں آہ نچوڑ۔ میں نچوڑدا۔ اسیں جی آہ نمبو پا کے نا وچ تے ایہہ کرارے کھٹے مٹھے جیہے بناواں گے۔ ایہہ تاں بیج تاں کڈھ دے یار۔ اوہ بیج کسے اک پکوڑے چ آنے، ساریاں چ تاں نہیں آنے۔ کیہڑا؟ زیادہ نہ پائیں بیسن۔ چھوٹیا، بیسن زیادہ نہ پا دئیں۔ ایہنوں ملا پہلاں، فیر دیکھدے آں۔ او یار بیسن۔ آہ لے، بس۔ چھوٹیا، بیسن زیادہ نہ۔ اوہ ہے ہی مصالحہ اوہ سارا یار، بیسن، اوہ بیسن اوہدے حساب دا تاں ہن پاؤنا پینا۔ او یار، ایہنوں توں ملا تاں مصالحے دے حساب نال، اوہ مصالحے دے حساب نال تاں پائیے یار۔ ہے ہی بہت مصالحہ۔ اوہناں نوں کون دسی جاندا وی میں ایتھے آں؟ دسو یار، ساڈے ایتھے شادی ہے۔ ہیں؟ کون آیا؟ تن پا لئے۔ کہو یار، ایتھے ساڈے ویاہ ہے۔ نہیں، کون آیا پچھو؟ پتا نہیں۔ نالے کیہنے دسیا اوہنے؟ اچھا۔ آ میں لانا بوٹے دے۔ آ دسی جائیں پکوڑیاں دا، میں فیر آیا۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ آ میں اک منٹ دکھا دواں پروہنے۔ او تیری نا۔ اوہ بچا کے۔ گال تاں نہ کڈھ۔ ایدھر نوں آ۔ ہاں جی۔ کی حال جی؟ اج ساڈے پروہنے، تہانوں ملائیے، ایہنوں مونہہ کریو کیمرے ول نوں۔ ایہہ آئے جی چوڑکانے، سچا سودا، فاروق آباد، شیخوپورہ ضلع۔ ہاں جی، آصف صاحب، کی حال چال؟ ہاں جی۔ نہیں، نہیں، نام مینوں پتا۔ او شامی، کی حال چال؟ ہاں، راضی۔ ہور جی؟ ہور علی، ٹھیک۔ پانی بھائی۔ بیٹھو۔ ہاں، پانی توں پھڑو۔ تے توں ایدھر دکھا تے میں جگ لیا پانی والا۔ بہت بیسن پا۔ نہیں، میں کیہا۔ او یار، آہ دیکھ، مصالحہ بہت آ۔ او یار، جدوں توں پانی لانا، تینوں پتا لگنا نا۔ کچھ نہیں، لگ گیا پانی تاں۔ پا بھائی، پا، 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 مصالحہ پا، پانی تھوڑا جیہا پا دے۔ پا دے، پا دے۔ بس، بس۔ چل۔ ہور سٹ پانی تاں چنگے گلے کر۔ نہیں، نہیں، زیادہ نہیں۔ سکا جیہا رکھنا ہوندا۔ سکا جیہا رکھنا۔ چل بس، اک واری بس کر۔ بوہتا سکا نہیں اے۔ اوہ پانی اوہ سڑدا وچ ایویں اوہدے چ گھیو دے۔ ایہہ تھوڑا جیہا سخت ہونا چاہیدا، پکوڑا بندا ٹھیک ہے۔ ہے سچا، ہے سچا۔ اوہ لبڑیا اوہدا ہی پایا تاں ہے وچ، پے گیا سمجھ۔ ہاں بھائی، اوہ سمجھ پے گیا وچ۔ تھوڑا جیہا صاف کر لا۔ بس۔ ہور پاواں تھوڑا؟ کھو جا، کھو جا، میں دکھائی۔ مکس کر لا پہلاں، پتا لگدا کی بندا۔ ایہہ پتلا ہو جائے نا، فیر قابو نہیں آؤندا، سخت نوں پتلا کیتا جا۔ ماں وی تھوڑا جیہا۔ سٹ دے، سٹ دے، سٹ دے، مرچاں سٹ دے وچ۔ چل۔ بس، بس بھائی، پانی والیا، بس، بس، بس۔ جناب، لو جی، مہمان آ گیا جی ساڈے۔ آ جا ہن، اگانہہ تریا، کچھ نہیں کہندا تینوں ایہہ۔ ہور چاچا؟ سنا، ٹھیک آ؟ شکر اللہ دا، ٹھیک ٹھاک۔ ہور سنا، سب ٹھیک ٹھاک؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ گنڈھا رکھ لے اگے۔ ہاں، صحیح گل ہے۔ آ بیٹا، منجے دا سدھے ترتیب نال کر۔ سدھے ترتیب نال کرو۔ لاہ لئی ہیٹھ۔ چلو جی، پاؤ جی۔ ہاں جی۔ آہ نمک پے رہیا جی لاسٹ۔ آہ ہور تھوڑا جیہا، ہور تھوڑا جیہا۔ پا رہے آں جی۔ ہاں جی۔ لون پا کے۔ پا دے، پا دے، پا دے، تھوڑا جیہا ہور پا، ہجے پا، پا۔ ایہدے چ تاں نہیں اوہ پینے جیہڑے اوہ پا، پا، نہیں، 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 اوہ جلیبی دے مصالحے یار، ایہہ پکوڑے آ، تسی کی کردے آ؟ اچھا، میں کہیا وی پھلن گے، کہندا سی پلاٹ کر دے۔ ہیں؟ رنگ گھٹ پا لا بھورا، چٹے ہو جان۔ ایہہ چ وی رنگ گھٹ پا لئی۔ سکا دھنیا پانا سیگا یار تھوڑا جیہا۔ اوہ پیا اوہدے چ ڈبے چ، اوہ ڈبے چ پیا اپنے چ، ہاں، کڈھ لیا۔ ڈلیاں بھن دے۔ بھج گئی۔ آہو، کسے دے ڈلی آ گئی پکوڑے چ۔ چنگا صفتاں کروگا۔ کوئی گل نہیں۔ اودھر جی کوئی کی کر رہے؟ آ جاؤ جی، میں تہانوں دساں وی راجہ صاحب کی کر رہے۔ راجہ صاحب، وچ کچھ پایا دیگ دے؟ دیگ چ کچھ پایا؟ اچھا، ہنیرا ہو گیا۔ نہیں بھائی، پانی دا ترونکا لائیں ماڑا جیہا۔ تتا کر کے دیگاں دھونیاں کلیاں۔ ہیں؟ چل بس بھائی، بس، بس، بس۔ ہن پایا سکا دھنیا ثبوتا۔ آہ پانی دا ترونکا لائیں بھائی۔ ایہنوں فیر پا کے نا کسے پڑی چ، شاپر چ گنڈھ ماریں، ڈلھے نہ وچوں۔ اوہ گنڈھ مار دے نا، ڈلھے نہ۔ ماڑا جیہا زبان نال لا کے، میرے حساب چ نمک گھٹ ہونا۔ مینوں شک پے رہی وی نمک گھٹ آ۔ چیک کر کے بنایا تے نمک جے گھٹ ودھ ہووے نا، خراب ہو جانا۔ اوہ کیوں پا رہے آ یار ایہنوں؟ او یار، پکوڑے۔ بس، بس۔ نمک نہ پائیں ہلے۔ اس ٹائم اتے اک پکوڑا پہلاں کڈھ کے دیکھ لاں گے، اودوں ای نمک ٹھیک ہویا تے ٹھیک آ، نہیں تے تھوڑا جیہا سٹ لاں گے مصالحے چ فیر۔ بس ایداں ساریاں نوں چیک کراندے ہوئے بھاویں پکوڑے۔ یار، اک بندہ ای چیک کر لوگا، کیہڑا؟ فیر میں کروں گا۔ چل توں چیک کر لئیں۔ ہاں، بس ٹھیک اے۔ جیہڑا بندہ زیادہ نمک کھاندا نا، اوہ چیک کر لے گا۔ میں کروں گا۔ ٹھیک آ۔ میں لون بہت کھانا۔ چل وی بوٹیا، لے چل۔ لو جی۔ اک پکوڑا کڈھیں، زیادہ پکوڑے نہ کڈھیں۔ نمک چیک کرنا۔ ہاں جی، اوہ گنڈھے کٹ رہے آ جی، ایہہ امید بن گئی اے وی ہن ایتھے سالن سولن پکو گا کوئی، ہانڈی بنان گے۔ یار توں اگ تاں بال دے یار، پکوڑے کاہدے چ کڈھنے آ اسیں؟ جے تسی کوئی شے لے کے آؤ گے تاں اگ بال تاں سہی توں، گھیو تتا کر۔ اگ بال کے بیٹھا رہوے۔ گھیو تتا کرے۔ بوٹے لیا۔ آ جا۔ موٹر سائیکل کھڑا۔ آ جاؤ جی، آ جاؤ جی۔ ہاں۔ چلو جی۔ اول تاں۔ چلو جی۔ اوہ پئی آ کڑاہی، اوہ دھر دے اتے آ چک کے۔ ہن کیہڑی شے آ؟ ہیں؟ اوہ نہیں رکھنی اتے، اوہ نہیں رکھنی۔ اوئے، اوہ نہیں رکھنی اتے۔ ہیں؟ کھلو جا وی ایہہ نہیں رکھنی۔ ہور کیہڑی رکھنی؟ اچھا۔ ہاں۔ چلو جی، اسیں تہانوں ایسے کرارے پکوڑے کڈھ کے دکھاواں گے، خستہ تے کرڑ کرڑ کرن گے۔ ہاں، جپسی پکوڑے آن گے۔ لو جی، اسیں ہن پکوڑے کڈھ رہے آں بڑے کرارے۔ اگے ساڈے کول تیل مک گیا سیگا، اسیں گھیو، اسیں فیر ٹریکٹر دا سڑیا ہویا تیل کڈھ لیا۔ آہ دیکھ لو وچ۔ تے ایسے سوہنے پکوڑے، ذائقہ آ رہیا موبلائل دا۔ پورا پور بنا کے کڈھیں۔ بیٹھو، پکوڑے کھلائیے تہانوں۔ بہتے وڈے نہ کڈھیں، ہیں۔ نہیں، نہیں۔ ہاں، ایدھرلی جیب تے چھڈ۔ اوہ دکاناں والے پکوڑے نکلن گے اج۔ اوہ دوآ نہیں کھڑا اوتھے۔ سخت جیہڑے ہوندے آ۔ صحیح بنے۔ اوہ دکاناں تے تھوڑے ہوندے، جیہڑے گھر بنائی دے دوئے ہوندے آ۔ ہاں۔ نہیں، نہیں، زبردست بنے۔ بہت سوادی پکوڑے۔ سڑی جاندے بارہ نال آکھدے آ نا۔ نہیں سڑدا۔ کوئی ہلا جلا وی۔ لال ہوئی جاندے آ۔ اوہ فیر لال تاں ہونا ای آ۔ اوہ راجا اودھر بھاویں دیگ پکائی کھڑا ہووے۔ نہیں، نہیں، کوئی نہیں، ہلے تک اوہنے بلاؤنا آپاں نوں۔ تسیں اوہ لیاؤ نا اگے والی فیر، ہیں بھائی۔ اوہ براج جی ایتھوں رکھو کوئی شے جیہدے تے کڈھ کڈھ کے۔ چھابیاں چ رکھی جائیے۔ ہاں بھائی، چھانڈے۔ ایہناں دا کیہڑا گھیو نچوڑنا؟ نچوڑنا تاں ہویا۔ کچے ہونے آ۔ ایہہ تاں چاچا کچے نیں کر۔ دبانے، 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 دبانے۔ اوہ نا سڑ گئے جیہڑے، اوہ دبایاں بعد سڑ جان گے۔ بس فیر تھوڑے ای پا فیر جے تیل تتا۔ وی اودھروں کم بہت گرم ہو گیا نا۔ اگ سمان تھوڑی جیہی مٹھی کریں۔ اگ ولوں تیز ہو گیا۔ اک اک پکوڑا نہ سٹو۔ ہاں۔ جلدی جلدی سپیڈ نال۔ ایہہ تھوڑا جیہا اگ کر مٹھی۔ واہوا رگ بھر کے نا وچ انج انج کر کے۔ ایہناں دی باہرلی تہہ ای کالی ہوئی آ، اندروں ہلے کچے۔ اندروں کچے جیہڑے نا، اوہ ہن سٹ ایہہ چ چک کے جیہڑے کچے آ۔ پانی پانا چاچا۔ یار جیہڑے کچے آ نا، ہن سٹ وچ چک کے۔ سٹ دے۔ ہاں، سٹ دے، سٹ دے۔ سٹ دے جیہڑے جیہڑے کچے آ، توں سٹ دے۔ انج۔ ہاں، ہاں، آ دے۔ ہاں، ہن ایہہ سدھا ہو جو کم، آ دے۔ بڑا سوادی کم آ بئی۔ لگدا کوئی؟ انجم بولی اوہ ہے نی، کدی تلے نیں گھیو وچ پکوڑے، وچھوڑیاں دی گل کرنی۔ اندروں دیکھ ایدھر۔ ایہہ وی کچے۔ دکھ نہیں رہے تینوں۔ اوہ باہروں لال ہو گئے نا۔ باہروں لال ہو گئے، اندروں کچے پئے آ۔ ایہدے چ نا چاچا تھوڑا جیہا پانی پینا۔ ایہہ گاڑھا اپنا بیسن۔ نہیں، نہیں، نہیں یار۔ او یار، میں آ پرچھنڈے نہ مار۔ بہت زیادہ سی یار۔ اگ زیادہ سی۔ اگ بہت تیز ہے، نالے اوہ سٹ۔ یا فیر چھوٹے چھوٹے کڈھ کے دیکھ۔ او نہیں، نہیں، ٹھیک ہے، توں کر۔ اچھا، پکوڑے ایہدا کلا کلا آپ ای سٹدا۔ تاں ایہناں نوں بس کر، ایہناں نوں کر۔ اصل وچ تسیں پتا کی کری کھڑے ہو؟ کڑوتن بیسن بہتا ہے۔ بیسن بہتا اپنا۔ ہاں۔ آ دیکھ نا توں۔ ہاں۔ ایہہ کچا ہے۔ اندروں بیسن نہیں کھانا نا۔ آ دکھا خالد۔ منہ تاں ہسنے والا بنا۔ جیویں دے پکوڑے۔ ایہہ توں او نہیں، نہیں، اوہ تلک گئی۔ اوہ تلک گئی بھین چود، چھاننی کمزوری آ۔ یار، اک جنا چھاننی پھڑو، اک جنا پکوڑے پاؤ۔ نالے کھبا۔ توں ایتھے چھاننی پھڑ بہہ کے۔ یار، مٹیریل نہیں میری پسند آ، میں کیوں پھڑاں؟ کیوں؟ پانی پانا وی، تھوڑا جیہا ہور پانا مٹیریل۔ ایہہ پتلا وی کدی پکوڑے نکلے۔ ایداں لا یار، ایداں لا۔ آٹا لا لو ماڑا جیہا پکوڑے تھلے۔ گاڑھے دی وجہ توں ایویں دا۔ ہاں۔ آٹا ماڑا جیہا لاؤ۔ آٹا لگ گیا نا، تے فیر کم سدھا ہو گیا۔ آلو وی وچ کچے، آلو وی وچ کچے۔ چاچا، اک منٹ رک جا، دیکھ تاں سہی۔ چلو، پکوڑے کڈھ کے جی اسیں رکھ تے پراہنیاں دے اگے، تے ایتھے اسیں اپنی ویڈیو لگے آں مکان۔ اوہ فیر دیگ نوں تاں ہنیرا ہو گیا سیگا، دیگ فیر تہانوں سویرے دکھا داں گے پکدی، تسیں کیہڑا کدی دیکھی نہیں۔ تے رات نوں جے کوئی رنگا رنگ پروگرام ہوئے مہندی دے، تے اوہ وی اسیں ریکارڈ کر کے تہاڈے تک پہنچاواں گے۔ تہانوں دسیا وی اسیں اپنا دیسی ویاہ سارا ریکارڈ کر کے تہاڈے تک پہنچانا۔ تے ایہہ ساڈے کول جیہڑے فاروق آباد دے پراہنے پہنچ گئے، تہانوں اگے تعارف وی کرایا۔ تے ہن جداں جداں کوئی ہور پراہنا آیا تے اوہ وی تہاڈے نال ملا دیواں گے۔ تے ایتھے بٹن دب لا، اسیں پکوڑے کھا لئیے۔ دب لیا؟